آقا کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم پیدا ہونے کی وجہ کر کے ولادت مصطفیٰ دا مہینہ ہے، اور آقا کائنات صلی اللہ علیہ وسلم نو نبوت دا تاج رب کائنات نے 40 سال تو بعد اس مہینے دے اندر پہنایا۔ یہ بیست دا مہینہ ہے، بیست دی وجہ کر کے اللہ رب العزت نے شریعت عطا فرمائی، اور 53 سال تو بعد اللہ نے ہجرت دا حکم دیتا کہ مدینے چلے جاؤ، اور ہجرت دی وجہ کر کے اللہ نے حکومت عطا فرمائی، اور 63 سال دی عمر پوری ہوئی۔ اللہ رب العزت نے فرمایا میرے محبوب جس کام واسطے تسی آئے تھی آج دے دنوں دین مکمل ہو گئے، جنیاں میرے خزانے دے اندر نعمتاں تھی میں تھوڑے دے پوریاں کر دیا۔ آقا کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم تے نبوت ساری دینیاں نعمتاں پوریاں ہوئی، اس تو بعد ہور نبی دی ضرورت نہیں۔ اور ہون تسی واپس آ جاؤ، اللہ رب العزت نے اپنے محبوب نو اپنے کول بنایا۔ یہ رحلت مصطفیٰ دا مہینہ، اور 4 نسبتاں آقا کائنات صلی اللہ علیہ وسلم دیاں اس مہینے دے اندر۔ آقا کائنات صلی اللہ علیہ وسلم ولادت مصطفیٰ، بعثت مصطفیٰ، ہجرت مصطفیٰ، رحلت مصطفیٰ۔ حضور اقدس صلی اللہ دنیا کائنات دے اندر کوئی ذات ایسی نہیں، کوئی چیز ایسی نہیں جڑی بنن تو پہلا اس کا ذکر آیا ہو یا پیدا ہون تو پہلا اس تذکرے ہوئے ہوں۔ صرف واحد ایک ذات کائنات دے اندر ادھر دی آئی، اور جیدے پیدا ہون تو پہلا اس تذکرے شروع ہوئے۔ حضور اقدس صلی اللہ علیہ وآلہ وسلم دنیا جا آئی نہیں، لیکن انہاں دے تذکرے پہلا تو شروع ہوئے۔ آدم علیہ السلام نو رب کائنات نے بنایا، پھر زمین تے اتاریا۔ آدم علیہ السلام 40 سال تک اپنے رب کائنات کو معافی مانگتے رہے، ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ الہی معاف کر دے، اگر تو معاف نہ کیتا تھی بہت کٹے۔ 40 سال تک دعائیں ہوئی ہیں۔ مشکات شریف کے اندر حدیث ہے، ایک دن فرمایا کہ اللہ میں نو اس دی وجہ کر کے معاف کر دے جدا نام اپنے نام دے نال تو عرش معلّہ دے گیٹ تے لکھے، محمد دی وجہ کر کے معاف کر دے۔ اللہ رب العزت نے فرمایا کہ میرے پیغمبر ذات ایڈی بڑی دا واسطہ دیتا اور بات چھوٹی جی، اگر پوری اپنی اولاد نو کو سنا چاہوں گا آج ادھے صدقے نہ تیری ساری اولاد نو۔ آقا کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم آئے نہیں، تذکرے پہلا تو شروع ہوئے۔ میرے محترم اگر اس دی بات کرتے یہ بہت بڑا وقت چاہید ہے۔ حضور اقدس صلی اللہ علیہ وآلہ وسلم دی آمد دی وجہ کر کے اللہ نے بہاراں عطا کی، اور یہ بات بڑی دیر تو تھوڑے قاری صاحب دس رہے ہیں کہ عصر ویلے تو بات شروع ہے۔ اور حضور اقدس صلی اللہ علیہ وسلم نے آن دا مقصد کی تھی، آن دا مقصد اللہ فرمانے نے هو الذي ارسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا۔ اے میرے محبوب تھن بھیجیا زمین تے سب تو اعلیٰ دین دے کے، حق دین دے کے، اور اس دین نو پورے ادیان تے غالب کرنے واسطے تھن بھیجیا کہ یہ دین نو پورے ادیان تے غالب کرنے۔ آقا کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے آن دا مقصد تھی کہ دین پوری دنیا تے غالب ہو جائے، اور آقا کائنات نے اپنی زندگی دے اندر رات دن اس دین واسطے جدوجہد کی تھی، محنت کی تھی، اس دین نو دنیا تے پھیلاؤن دی، غالب کرنے دی کوشش کی تھی، اور ہر جگہ کسی وقت بھی اور کسی مسئلے دا شکار نہیں ہوئی۔ کدے تاج دے میدان سے پتھر پڑ رہے ہیں، حضور صلی اللہ علیہ وآلہ وسلم پھر بھی پریشان نہیں۔
اور کتے حضور صلی اللہ علیہ وسلم دے اجڑی رکھی جا رہی ہے، کتے صحابہ اکرام دے تو انگاریاں دے لٹایا جا رہا ہے۔ حضور اقدس صلی اللہ علیہ وآلہ وسلم پھر بھی اس دین واسطے جدوجہد کر دے۔ اما عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نے ایک دن پوچھا کہ اللہ دے نبی اس دین واسطے تھنوں کنیاں تکلیفاں ملیاں؟ فرمایا کہ عائشہ کسی نبی نو انی تکلیف نہیں ملی جنی میں نے ملی۔ اللہ دے نبی کوئی ایک واقعہ دے دسو۔ آقا فرماؤن لگے عائشہ جدو میں مکے دے لوگاں تو تنگ آ کے مایوس ہو کے میں طائف دے طرف کیتا کہ سفر دے اندر انہاں لوگ پڑھے لکھے ہیں میری بات میں سمجھن گے، انہوں نے میری بات دا انکار ہی نہیں کیتا بلکہ اپنے شہر چو تکے دے کے کر دیتا اور اپنے نوجوانوں بدماشوں میرے پیچھے لاتا جنہیں میرے پتھر مار دے تھی، گاڑیاں کر دے تھی۔ ایسا جدو میں پتھر کھا کھا کے تھک جاندہ تھی اپنا سر اپنے گوڑیاں جی دے کے بیٹھ جایا کرتا تھی، وہ ظالم میری بغلہ چھات پا کے پھر کھڑا کر دیں پھر پتھر مار دیں۔ کہندے وہ سینہ جس کے اندر نور حق مستور رہتا تھا شک ہوا جاتا ہے جسم سے خون بہتا تھا، وہ ابر لطف جس کے سائے کو گلشن ترستے تھے مدانے تاہ میں اسی کے جسم پر پتھر برتے۔ حضور اقدس صلی اللہ علیہ وآلہ وسلم اس دین واسطے رات بھی دن بھی جدوجہد کرتے رہے۔ فرمایا میرے محبوب اور اس دین کو پورے عدیان تے غالب کرنے واسطے تھوڑوں دنیا دے بھیجیا اور تھوڑی امت دا بھی یہی کام ہے۔ یا ایھا الذین آمنوا هل ادلکم علی تجارت تنجیکم من عذاب علیم۔ اے میرے نبی اگر مسلمانوں نے بات آ دیو اگر تسی یہ تجارت کرو گے اللہ دے دین نو پوری دنیا تے غالب کرنے واسطے عام کرنے دی جدوجہد کوشش کرو گے تو تھونوں جہنم دے عذاب تو بچا کے جنت دا وارث بنا دے۔ اللہ ایمان تے لے آئے ہیں۔ اللہ نے فرمایا تؤمنون باللہ ورسولہ وَتُجَاهِدُونَ فِي سَبِيلِ اللَّهِ بِأَمْوَالِكُمْ وَأَنفُسِكُمْ ذَلِكُمْ خَيْرٌ لَكُمْ إِن كُنتُمْ تَعْلَمُونَ۔ کلہ کلمہ پڑھ لینا ایمان لے ہونا اپنی بات کرنا کافی نہیں بلکہ اس اندر اس دین واسطے جدوجہد کرنا، مال جان اولاد عزت دی قربانی دینا سب تو بہتر ہے اگر تم جان لے۔ اللہ اگر سب کچھ اس دین واسطے لا دیے یہ سانوں کچھ ملے گا۔ رب کائنات نے فرمایا یغفر لکم ذنوبا، اور جننے زندگی دے اندر گناہ معاف کرتے ہیں سارے معاف کر دیں گا۔ جنات تجری من تحتها الانہار ومساکن طیبتا فی جنات عدن ذالک الفوز العظیم۔ اور جنہا ایک کم کرے گا انہوں اللہ جنت عطا کرے گا، جنہوں جنت ملی گا سب تو بڑا کامیاب۔ میرے محترم دوستوں اور بزرگوں، اللہ رب العزت نے انسانوں مسلمانوں کامیاب کرنے کا ارادہ کیا کہ کامیاب ہو جائے۔ کتنا کامیاب ہوگا؟ جدوں یہ دین دے مطابق زندگی گزارے گا جڑا دین حضور صلی اللہ علیہ وسلم لے کے آئے۔ میرے محترم آقا کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم، اور بات ختم نبوت دی چل رہی تھی، تھوڑی بات کر کے میں بات ختم کرنا جا لمبی نہیں کراں گا۔ حضور اقدس صلی اللہ علیہ وآلہ وسلم اس دین واسطے جدوجہد کرتے رہے اور علماء کرام اس دین واسطے کوشش کرتے رہے۔ جدوں علماء ہند اس 1857 دی جنگ آزادی دے اندر پسپا ہو گئے، میں ایک بات سے لگے علماء دے پسپا ہو گئے، علماء نے فیصلہ کیتا۔ مولانا حبیب الرحمن لدھیانوی رحمت اللہ تعالی وعدہ دے کہ فیصلہ ہویا ساڈے بڑے علماء دا کہ ہن تسی ایداں کرنا، تسی حضور اقدس صلی اللہ علیہ وآلہ وسلم دا تعارف کرا لوگوں کہ ساڈے نبی کون۔ کہندے اسی اس بات سے شروع ہو گئے
کہ آقا کائنات صلی اللہ علیہ وسلم دا تعارف ہونا شروع کر دیتا. جو تعارف دے اندر اسی یہ بات شروع کی، میں جیل دے اندر چلا گیا. جیل دے اندر گیا، میرے نال ایک ہندو وکیل نو اس چکی دے اندر بند کر دیتا جس چکی دے اندر میں سی. او دی عادت سی وکیل دی، میری بات سنیں غور نہ کریں، اس وکیل دی عادت سی کہ مسلمان نو گالیاں بکدا سی، قرآن پاک دی بے حرمتی کردا سی، حضور صلی اللہ علیہ وسلم دی توہین کردا سی. یہ مسلمان نو تکلیف ہوندی سی اور صرف پریشان کرنے واسطے انہوں میرے نال بند کر دیا. اور او دی عمر اس وقت 65 سال تھی، میری عمر اس وقت 35 سال تھی. میں جوان سی اور وہ بڑھیپے دے اندر سی. وہ بڑھیپے دے اندر اللہ دا کرنا ایسا ہوا، بیمار ہو گیا. بیمار ہویا، انہوں جیل دے اندر خادم دی ضرورت تھی. میں دی خدمت کرن لگ گیا، وہ کھانا دا انتظام کرنا، دوائی دا انتظام کرنا، بلانا ہسپتال جدو اتنے انتظام تھی اتنے لے کے جانا، یہ میں سارے کام کرنا، خدمت کرنے لگ گیا. اور خدمت کر دے اللہ نے انہوں تندرست کر دیتا. او دے نال میرے نال او دی محبت ہو گئی. میں قرآن پاک پڑھدا سی، گل سن، اور میری عادت سی جب میں قرآن پاک کھولدا ساڈے بڑیاں دی عادت ہے کہ ہر جگہ دے اندر اپنا ماحول نہیں چھڑ دے. قرآن پاک اگر کلے ہون، دو ہون، چار ہون، قرآن پاک ترجمے نہ پڑھ دیں. کہندے قرآن پاک پڑھدا سی، پڑھدا پڑھدا اللہ رب العزت کافراں نے آقا کائنات صلی اللہ علیہ وسلم کو آ کے سوال کیتا کہ تسی سانو معجزہ دکھاؤ جداں پہلے انبیاء نے معجزے دکھائے، اور وہ دیکھ کے اسی بھی مسلمان ہو جائیں گے. اللہ رب العزت نے پہلے انبیاء علیہ حضرت علیہ السلام موضوع مشہور ہیں. کہنے لگے حضور اقدس صلی اللہ علیہ وآلہ وسلم نے ہلے دعا کیتی نہیں، موضوع دکھاؤں واسطے ارادہ کیتا ہے دعا کرا. اللہ رب العزت نے قرآن پاک اتاریا، اے میرے محبوب یہ لوگ تھوڑے کو سوال کرتے ہیں موضوع دا کہ سانو بھی دکھاؤ کوئی ایدا موضوع کہ اسی ایمان لے آئیے دیکھ کے. اور اگر تسی یہ بات کہو موجزہ دکھا دیا، میں جو موجزہ تھوڑے کہنے سے دکھا دیا گا، لیکن اگر یہ لوگ ایمان نہ لے آئے پھر عادت اللہ ہے کہ رب کائنات انہاں لوگاں تباہ و برباد کر دندے نے جڑا موجزہ دیکھن تو بعد بھی ایمان نہ لے. انہاں لوگاں نے ایمان نہیں لینا جدہ پہلے لوگ نہیں لیا جی، پھر اللہ انہوں نے تباہ کرے گا. اور تھوڑی شان یہ ہے کہ اللہ رب العزت نے تھونوں پورے جہانہ دے واسطے رحمت للعالمین بنا کے، اور تھوڑے اس شان دے منافی ہے بات کہ انہوں نے تباہ کیتا جائے. آقا کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے موضوع نہیں اللہ کو منگیا، نموشی جو حالات جو کسی بندے سامنے کہنا وہ سارے تو سمجھ دیو کہ برداشت کیتے. جدو یہ بات مولانا کہنے لگے کہ میں قرآن پاک دے ترجمے دے اندر بات دستی کہ آقا کائنات صلی اللہ علیہ وسلم نے اپنی نموشی برداشت کر لی، لیکن کافرانوں تباہ کرنا تو بچا لیا کہ موضوع نہ دکھا کے موضوع نہ مانگ کے اللہ رب العزت. اور وہ بندہ کہنے لگیا کہ مولانا تھوڑے نبی جو لوگ پتھر مار دے تھی انہاں تے اتنے مہربان سکے کہ انہوں نے تباہ نہیں ہون دینا چاہتے تھی، انہوں نے سزا تو بچانا چاہتے تھی. اس کر کے اللہ رب العزت کو انہوں نے اللہ کو موضوع ہی نہیں منگیا. کہنے لگے میں وہ وضاحت بیان کی تھی. اس تو بعد وہ کہنے لگے پھر میں نے بھی اسے نبی دا غلام بنا دیو جیدے تسی غلام جڑا انہا مہربان ہے لوگاں تھے. کہنے لگے اے بات دیکھی میں جیل چو رہا ہو گیا. رہا ہون کے بعد طریقے کار سے گا طریقہ روز کتنا کتے پروگرام ہندہ تھی. میں ایک جلسے سے چلیا باہر نکلا کہ پوسٹر دوار سے لگیا ہے تھی اچھوت قوم بولوں. میری بات سنیں، اچھوت قوم دا او میں پوسٹر پڑھیا، اس نے لکھیا ہے کہ اچھوت قوم نے آج ہر مذہب دے ہر مسلک دے لوگوں نے سدیا کہ آج اپنا نظریہ کو دکھانا چاہتے ہیں کہ اسی بھی اپنا اس قوم سے نکل کے کسی ہورنال قوم وال چلے جائیے. ہر بندے نو دعوت دیتی ہے. مولانا نے اپنا پروگرام چھڑ کے ادھر چلے گئے جڑا رستے مطابق. جدو اگے گئے ایک بہت بڑا مجمع اور او دے اندر سارے لوگ بیٹھے ہیں، عیسائیاں دے
पादरी भी मौजूद हैं, यहूदियों के लोग भी मौजूद हैं, हिंदुओं के गुरु भी मौजूद हैं, सिखां के भी, बुद्ध मत के और सारे मजहबों के लोग मौजूद। कहते जो मैं चला गया मैनू देख के भी लोग जानते सी, क्योंकि मेरे शहर के सी, हिंदुस्तान के सी। वो मैंने देख कहने लगे लोग मुसलमानों के पीर भी आ गए, इन्होंने जगह दो बैठन की स्टेज से। कहते मैनू भी स्टेज की जगह दे सी। जो स्टेज से बैठे और हर बंदा अछूत कौम का जोड़ा बड़ा सी सरदार सी उन्हों का, उन्हें बात की आके भी असी 700 घराना इस शहर के अंदर, इस इलाके के अंदर रहने हैं। असी सारे अज साडे नाल जो सलूक हिंदू करते हैं वो भी अच्छा नहीं करते, ना साडा झूठा खाते हैं, ना अपने बर्तन सानू खाण देंदे हैं, ना साडे नाल मिलते हैं, ना रिश्तेदारी करते हैं, ना सानू चंगा समझते हैं। जिदा मुसलमान घटिया मसलियां नूं उन्होंने अच्छा नहीं समझे, अपने नाल बिठाउंदे नहीं, इदा वो लोग भी उन्होंने अच्छा नहीं समझते। और असी चाहते हैं कि अपना मजहब असी बदल लीए, असी मजहब बदलना चाहते हैं, लेकिन इस करके तुहानूं इकट्ठे कीता। अज सानूं दसो जिहड़ा मजहब सानूं चंगा लगेगा असी उहदे अंदर असी शामिल हो जाएंगे, ताकि साडे नाल सलूक सही होवे। हर बंदे ने अपना अपना मौकफ बयान किया। मौलाना कहते जो मेरी बारी आई, मैं क्या भी बड़ी देर हो गई मेरे बेटे नूं, मैं शुगर का मरीज हाँ, मैनूं प्यास लगी है, पानी पिलाओ। कहते पानी वास्ते हर जगह यही होंदा है कि अगर मेज़बान मुसलमान नहीं, वो किसी मुसलमान को कहता यार पानी लिया के पिला दे, चीज़ खिला दे। और कहने लगे उन्हें किसी मुसलमान को किया, हजरत ने देख लिया, कहते नहीं किसी मुसलमान को नहीं पीना, मैं जिदा मेहमान हाँ उन्होंने को पीना। वो खड़ा होया, खड़ा होकर फिर दूसरा स्टैप होंदा है कि किसी को बर्तन मांग लो मुसलमान को, अच्छा साफ कि अपना बर्तन दे दो, पानी पिला दा। बर्तन मंगन लग्या, कहने लगे नहीं जिस बर्तन जो तुसी खांदे हैं तुसी पींदे हैं वो बर्तन च पिलाओ। अपने बर्तन जिहड़ा उस वक्त का उन्हों का कटोरा सी जिहड़ा चन्ना सी, उहदे पानी लैके आया। पानी लैके आके कहने लगे भाई जो पानी देने लगे, कहने लो पानी। कहने लगे मैं मुसलमानों का नुमाइंदा आदमी है, शायद किसी के मगले तू ये कुछ पा रहे ला, मेरे सामने पानी पी। उहदे सारे सामने उन्हें पानी पीता। पानी पी के हजरत कहने मैं कहा भी इदा कर, उतों लग जा, सारे नूं पिला पानी। सारे ने देख लिया जी चू इस चूत पानी पीता। जो लैके गया जिद को पानी लै गया पिछे कर दे, मैंने किसी ने नहीं पीता। फिर आ गए, कहने लगी किसी ने पीता, तुसी मंगया जी तुसी पी लो। कहने लगे तू फिर उधर किसी ने कुछ पाता हुए पानी फिर पी, जो फिर पीता सारे जो पानी पीता। फिर हजरत ने पिलाया, हजरत ने दूसरा हथा ना पहला फड़िया, वो फड़ के पानी पीता पूरा सिर हो के। जो सारा पानी पीता, सारे स्टेज पे जिन्होंने लोग बैठे थे सारे कहने लगे मौलाना तुसी मुसलमान हो के, इन्ना परहेजगार हो के, एक मुसलमानों का लीडर पीर हो के, और इहदा अछूत का झूठा पानी पी लिया। कहने लगे मैं वो काम किया जिहड़े मेरे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मैनूं दस्सिया। अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया सौरू इंसन कुल्लू इंसन, हर इंसान का झूठा पाक है। ताहिरुन, हर इंसान का झूठा पाक है। सौर मुस्लिमुन शिफातुन, मुसलमान का झूठा शिफा। मेरे नबी ने फरमाया कि हर इंसान का झूठा पाक है और मुसलमान का झूठा शिफा है, और मैं पाक समझ के पी लिया। अल्लाह के नबी ने फरमाया थी पाक है। 700 घराना एक वक्त के अंदर मौलाना हाथ मुसलमान हो गया, और अंग्रेज परेशान हो गया भी अगर मुसलमाना ने अपने नबी का तारफ इदा ही कराना शुरू कर दिता, फिर मुसलमान ही रहेंगे, बाकी काफर नजर नहीं आउणगे। सिर्फ मुसलमाना की एहसान है, इस्लाम की एहसान है, साडे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम की एहसान है कि जिहड़ा कलमा पढ़ लै वो साडा भाई है, बाकी किसी च नहीं है बात। कहने लगे जो ये बात अंग्रेज के सामने आई, अंग्रेज ने मुसलमानों के अंदर इख्तलाफ शुरू कर दिता। हम भी तू सुनिया पिछले दिनों के अंदर मौलवी साहब ने बात कही कि मुसलमान सारे एक सके, इन्हां च कोई फर्क नहीं थी, लेकिन अंग्रेज ने ये अंदर फर्क पाया।
اور مسلمان دے اندر آقا کائنات صلی اللہ علیہ وسلم دی ذات نو اختلافی بنا کے کھڑا کر دیتا. اس انداز دے اندر مرزا غلام قادیانی نو انہوں نے سیالکوٹ تو چک کے اور انہوں نے نبوت دا اعلان کرایا تاکہ مسلمانہ دے اندر تفرقہ پہ جائے. اور صرف مسلمانہ دے اندر فرق پاؤن واسطے آج اس کر کے اسی تھوڑے کول بار بار عبادت کر دے ہیں, بار بار آندے ہیں, بار بار علماء آندے ہیں اور یہ کر دے ہیں کہ سب تو زیادہ نقصان آج قادیانیت والوں مسلمانوں ہو رہا ہے کہ وہ اپنے آپ مسلمان شو کر کے, اگر کافر شو کر کے اپنا کام کرنا, ساڑا مسلمان انہا نکمہ نہیں کہ وہ کافران دے مگر لگ جائے گا. وہ مسلمان اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دا دامن چھڑنے واسطے تیار نہیں. جو اپنے آپ مسلمان شو کر کے پھر بات کرتا ہے, پھر مسلمان بولی جاندہ ہے, پریکھے دے اندر آ جاندہ ہے. اس کر کے اسی تعارف کرونا چاہتے ہیں کہ قادیانیہ دا تعارف کرو. یہ لوگانو کافر کرتے نہیں, ایمان لٹتے نہیں مسلمان بن کے. اگر کافر بن کے لٹیں پھر میرا مسلمان ایمان جاندہ نہیں. اگر وہ اپنے آپ کافر شو نہیں کر دے, قادیانی شو نہیں کر دے, مسلمان شو کر دیں کہ اسی بھی نماز پڑھ دیں, اسی بھی قرآن پڑھ دیں, اسی بھی ادھا ہی تھوڑے آ رہی ہیں, جو تسی بات کر دیں اسی بھی وہی کر دیں. اس کر کے اسی بات کہنے ہیں کہ قادیانیاں نو الگ کر دیو اور اپنی اولاد نو سمجھا جاؤ کہ ایک قادیانی سب تو بڑا اسلام دا دشمن, سب تو بڑا نبی صلی اللہ علیہ وسلم دا دشمن ہے. علماء لدھیانہ نے یہی فتویٰ 1884 دے اندر دیتا کہ 1884 دے اندر جو لدھیانے آیا اور انہیں فتویٰ دیتا ہے کہ کافر ہے. کیوں کہ انہیں حضرت عیسیٰ علیہ السلام دی والدہ نو, انہوں دی دادی نو, انہوں دی نانی نو طائفہ آکھیا, بزاری عورتاں آکھیا, اور جو ظالم کسے نبی دی شان کے بھی گستاخی کرے, انہوں دی ماں دی شان کے گستاخی کرے, وہ کافر ہے. اس کر کے علماء لدھیانہ نے یہ بات ادھوں انہوں نے کتابوں دیکھ کے اعلان کرتا کہ مرزا غلام قادیانی کافر ہے. اور جیسا قاری صاحب دس رہے تھی کہ انہیں نبوت دا اعلان 1901 دے اندر کیتا, لیکن کفر دا فتویٰ 1884 چلتے لگے. اور اس تو بعد آج تک الحمدللہ اس تے پورے مسلمان, پوری دنیا دے مسلمان اس تے قائم ہے. بہاول پر دی عدالت دے اندر اسے فتوے دے مطابق کافر قرار دیتا گیا, اور قومی اسمبلی دے اندر اسے فیصلے مطابق فیصلہ ہویا. اور آج دا دن حضرت مفتی محمود رحمت اللہ تعالی علیہ دی فادہ دن بھی ہے. اس کرے مفتی صاحب دی قربانی, بلکہ سارے جنہیں بھی اس وقت دے اندر اسمبلی دے اندر عالم سگے, اور سارے عالمہ دی قربانی ہے سارے گروہ دی کہ انہوں نے مرزا غلام قادیانی دا کفر ننگا کر کے اور انہوں نے کافر قرار دعایا. پٹھوں نے جو دخشت کیتے اور دخشت کر کے اور یہ بات کہی مفتی صاحب نو, مفتی صاحب آج تسی جت گئے اسی ہار گئے. مفتی صاحب کلندر آدمی سے کھڑے ہو کے کہنے لگے پٹھو صاحب نہ تسی ہرے نہ اسی جتے, اسلام جت گیا کفر ہار گیا. میرے محترم, اور الحمدللہ اور آج تک ایک قافلہ روان درام چل رہا ہے, اور آقا کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دی ختم نبوت دی حفاظت ہو رہی ہے. آج تھوڑا بھی دعوت دینا ہے کہ تسی بھی خود ہر بندہ اپنے بیٹے نو, اپنی اولاد نو یہ بات سمجھا دیو کہ سب تو بڑا ایمان آقا کائنات صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت دا, کہ آقا تو بعد کوئی اور نبی نہیں آ سکتا. جس طریقے نہ اللہ تے ایمان لانا ضروری ہے, اس بات تے ایمان رکھنا بھی ضروری ہے کہ حضور صلی اللہ علیہ وسلم آخری نبی ہے. انشاءاللہ العزیز